رحمت اللہ علیہ دی ماں تلقین کر دی اپنے بیٹے نو بیٹا ساری زندگی نہ اللہ دا قرآن چھوڑنا نہ کملی والے دا فرمان چھوڑنا تے میں توانو تلقین کرنا وا تسی جلسہ نہ چھوڑنا نہیں تے پچھتاؤ گے انشاءاللہ پھر اسی کدے آواں گے آکھو انشاءاللہ سانو پتہ نہ لگے جے لگ جاوے اسی اُراں بننا ہی نہیں ٹپ دے اچھی سبحان اللہ اللہ اکبر کبیرہ توجہ کر میرے ویرا میں تیرے سامنے عرض کر رہا وا حضرت خواجہ بختیار کاکی رحمت اللہ علیہ ساری زندگی مکان دے کونے دے اندر اللہ دا قرآن پڑھ دے رہے اللہ دا ولی ایک ایک دن دے اندر پانچ قرآن پڑھ دائے دن شروع ہوندہ ہے قرآن شروع ہوندہ ہے دن ختم ہوندہ ہے قرآن ختم ہوندہ ہے لوگوں رات شروع ہوندی ہے قرآن شروع ہوندہ ہے رات ختم ہوندی ہے قرآن ختم ہوندہ ہے اللہ دا ولی قرآن پڑھدا رہا زندگی دی شام ہو گئی آخری وقت آ گیا اللہ دا ولی وصیت نامہ لکھ رہے ہیں میرا جنازہ او پڑھے جنہیں جمعے دی جماعت نہ چھوڑی ہوئے میرا جنازہ او پڑھے جنہیں عصر دیاں سنتاں نہ چھوڑیاں ہون میرا جنازہ او پڑھے جنہیں تہجد دی نماز نہ چھوڑی ہوئے لوگوں بڑی سخت شرط ہے میرا جنازہ او پڑھے اللہ اکبر کبیرہ جنہیں غیر محرم نو غلط نظر نہ دیکھیا ہوئے اللہ دا ولی اللہ نو پیارا ہو گیا سورج غروب ہون دے قریب ہو گیا بڑیاں پگڑیاں والے بڑیاں دستاراں والے بڑیاں جبیاں والے بڑیاں قبیاں والے ہن کون جنازہ پڑھے اگے آن دی جرت کون کرے اج دا مسلمان تے جھوٹ بول دے تے قسم کھا کے بول دے اس ویلے جھوٹ بولنا گوارا ہی کوئی نہیں کردا اثر دا ٹائم ہو گیا دنیا دیکھ رہی ہے کون اگے آوے ایک بندہ صفا چیردا اگے نکلیا کفن دا کپڑا منہ تو ہٹایا تے کہن لگا اللہ والیا تو تے چلا گئے میرا راز فاش کر گئے یا رب جاندا یا میں جاندا او لوگوں میں مزدور آدمی نہیں میں ملازم آدمی نہیں میں ہندوستان دا بادشاہ شمس الدین التمشاں زندگی گزر گئی ہے اثر دیاں سنتا نہیں چھوڑیاں جدو دا ہوش سنبھالے جمعے دی جماعت نہیں چھوڑی جدو دا ہوش سنبھالے تہجد دی نماز نہیں چھوڑی زندگی گزر گئی ہے جدو دا ہوش سنبھالے ماں بہن بیٹی تے بیوی تو علاوہ میں کسے نو غلط نظر دے نال نہیں دیکھیا غیر محرم دا چہرہ نہیں دیکھیا اللہ اکبر کبیرہ سوچو تے صحیح جدو بادشاہ دا حال ہوئے گا عوام دا کی حال ہوئے گا جدو بادشاہ انہا نیک ہے مولی صاحب عوام کنی نیک ہوئے گی اللہ حضرت عمر راتی اٹھ دن جھونپڑی چو رون دی آواز آ رہی اماں کیوں رو رہے ہیں فرمایا یتیم نے بھکھے نے 4 دن تو اماں عمر نو نہیں دسیا انہیں کہا او چرواہا کیڑے کم دا جنہوں اپنے ریوڑ دا ہی پتہ نہیں حضرت عمر دوڑے غلام خادم نو کہا بوری رکھ میری کمر تے انہیں کہا آقا میں خادم کس واسطے ہاں فرمایا نا قیامت والے دن پوچھ عمر تو ہونے تیرے تو نہیں ہونی خود لکڑیاں جلائیاں آگ نہ لگی دھواں اٹھیا داڑھی پھڑ کے اتے کر دیتی اے عمر دی داڑھی یہ دھواں قبول کر جہنم دا دھواں بڑا سخت ہے اللہ بچیاں نو خود کھانا پکا کے کھلایا اور فرمایا اللہ میں نو معاف کر دیویں میرے ملک چ کوئی یتیم روندہ نظر نہ آوے بادشاہ انہا نیک ہے عوام کنی نیک ہوئے گی
امیر المومنین خلیفۃ المسلمین حضرت فاروق اعظم رضی اللہ عنہ سفر کر رہے نے، سفر لمبا ہو گیا، بھوک بڑی لگ پئی، دیکھیا ہوٹل کوئی نہیں، نلکا کوئی نہیں، نہ روٹی دا انتظام ہے نہ پانی دا انتظام ہے، ایک بچہ بکریاں چرا رہے ہیں، فرمایا بیٹا میری بات سن، اے بکری دا دودھ دے دے، دودھ پی لواں گا، بھوک پیاس دور ہو جائے گی۔ بچہ کہندا نا بھائی جی اے بکریاں میریاں نہیں، اے بکریاں میرے مالک دیاں نے، میں تے نوکراں۔ فرمایا اچھا بیٹا بکری سالم مینوں دے دے، تے باقی رہی گل اے گوشت دودھ میرے کم آ جائے گا، پیسے تیرے کم آ جان گے۔ رہی اگلی گل اگر مالک پوچھے بکری کتھے گئی ہے تے انہوں کہہ دیویں بھیڑیا کھا گیا، اے نویں گل کوئی نہیں، بھیڑیے بکریاں کھاندے رہندے نے۔ اے بچہ اپنی انگلی شہادت والی آسمان وال کر کے کہندا ہے اے امیر المومنین میں مالک نو تے کہہ دیواں گا یا اخی فین اللہ، بھائی جی مینوں دسو مالک دا مالک کتھے جائے گا؟ حضرت عمر نے فرمایا اللہ تیری دھرتی تے جدو تک یہ جوان نے ادو تک قیامت نہیں آ سکتی۔ کتنی فکر آخرت ہے انہاں لوگاں دے اندر، اور قربان جاواں انہاں ماواں تو جنہاں ماواں نے اپنے بیٹیاں دے دماغاں اور دلاں دے اندر آخرت دی فکر پیدا کر دیتی۔ مسلمانوں ماں باپ دی قدر بھی وہی کردے نے جنہاں دے دل وچ آخرت دی فکر ہوئے، جنہاں نو مرنا یاد نہ ہوئے او ماں نو کہندے نے کتی بھونکنا، جنہاں نو موت یاد نہ ہوئے او باپ نو چھتر مار دین، بڑھے باپ دی داڑھی نوچ دین۔ میرے محبوب صلی اللہ علیہ وسلم نے دودھ پلان والی ماں دی اتنی قدر کیتی ہے، اتنی قدر کیتی ہے، میرے نبی سکی ماں دی کتنی قدر کر دے ہوں۔ سیدنا صدیق اکبر رضی اللہ عنہ کہندے نے میں بھی کھڑا تے میرے محبوب بھی کھڑے، کی دیکھنے ایک اماں اٹھنی تے سوارے، گرد و غبارے بڑی دور درازے، میرے آقا نے دیکھیا دوڑنا شروع کر دیتا، میں پیچھے پیچھے، میرے آقا اگے اگے، میں عرض کیتی سونے اتنا نہ دوڑو، میں خادم کس واسطے؟ ابو بکر آپ دے دروازے تے، عمر آپ دے دروازے تے، عثمان آپ دے دروازے تے، علی آپ دے دروازے تے۔ میرے آقا نے فرمایا نا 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 ابو بکر ٹھہر جاؤ، میں اماں دی خدمت کر کے او مینوں دودھ پلان والی میری اماں حلیمہ سعدیہ آ رہی ہے، اس دی خدمت کر کے رب دیاں رحمتاں لٹنا چاہنا وا۔ میرے آقا علیہ السلام نے اٹھنی دی مہار نو پھڑیا، لوگوں اٹھنی نو بٹھایا، کندھا دتا، اس چادر نو بچھا دیتا جس دیاں قسماں عرش والا کھاندا ہے۔ میرے محبوب دے گھر وچ جو شربت پانی موجود سی سامنے حاضر کر دیتا تے فرمایا اماں میرے لئی دعا کر دے۔ سیدہ دے ہاتھ اٹھے، اے اللہ میرے بیٹے نو زمانے دا امام بنا دے۔ اللہ دی مشیت مسکرا کے کہندی ہے حلیمہ منگن والا اپنی شان نال منگدا ہے تے دین والا اپنی شان نال دیندا ہے، تو محدود منگنی میں زمانے دا نہیں، میں تے سارے جہاناں دا امام بنا دیاں گا۔ میری نسبت نال مسلمان ایڈی پکی برادری ہے نا کلمے علی اللہ دی قسم، اس تو بڑی برادری کوئی نہیں ہے۔ کوئی اچھی کہو سبحان اللہ، اور اچھی سبحان اللہ، ماشاءاللہ ہون تے پورا اکاڑا ہی آ گیا، اچھی سبحان اللہ۔ اکاڑے دے بڑے بڑے سردار آ گئے۔ کبھی عرش اعظم پر ساتھ ہی گرا ہوتا، اچھی سبحان اللہ، اور اچھی سبحان اللہ۔ ہے مل جاتے نالین پاک مجھ کو کملی والے کے، میں بھی سر اٹھا کے چلتا، میں بھی سر اٹھا کے چلتا، شاہوں سے اونچا ہوتا۔ میں
قربان جاواں اس محبوب تو جس محبوب نے اماں دی قدر کرنی سکھائی ہے۔ لوگوں مدینۃ المنورہ دا مقام ہے، مسجد نبوی دا موسم ہے، مصلی رسول ہے، ظہر دی نماز ہے، میرے آقا نے 2 رکعتاں پڑھائیاں، تیسری رکعت وچ قیام فرمایا، آپ دیاں سسکیاں صحابہ نے سنیاں، سلام پھیریا، پروانیاں پوچھیا سونیا اج رو کیوں پے ہو؟ میرے آقا نے فرمایا میرے یارو وفادارو حبدارو جانسارو مدتاں بڑیاں گزر گئیاں، اج مدتاں دے بعد مینوں اماں آمنہ دی یاد آ گئی ہے تے میرے دل دے اندر خیال ہے کاش میری اماں آمنہ زندہ ہوندی، اج حجرے دے اندر بیٹھی ہوندی، مینوں صد مار دی بیٹا محمد صلی اللہ علیہ وسلم میں فرض نماز چھوڑ دیندا، اماں دا حکم پہلے پورا کردا۔ میرے محبوب نے فرمایا صحابیوں میں جدوں راتی سونا وا مینوں اماں آمنہ یاد آ جاندی ہے، ماں دے سینے تے لیٹنا مینوں یاد آندا ہے، ماں دیاں باواں تے سونا مینوں یاد آندا ہے، اماں دی انگلی پھڑ کے جانا مینوں یاد آندا ہے، میں خشک روٹی دے ٹکڑے کھانا مینوں اماں آمنہ یاد آ جاندی ہے۔ میرے محبوب نے فرمایا لوگوں ماں محبت دا نام ہے، ماں عزت دا نام ہے، ماں عظمت دا نام ہے، ماں صداقت دا نام ہے، ماں شرافت دا نام ہے، ماں دیانت دا نام ہے، سچ پوچھو تے ماں جنت دی نعمت دا نام ہے۔ اللہ پاک سانو اپنے ماں باپ دی صحیح قدر نصیب کرے، جنہ دے ماں باپ زندہ نے خدا دا واسطہ جے قدر کریا کرو، انہاں کولو پوچھو جنہ دے ماں باپ مر گئے نے، انہاں دیاں پیشانیاں تے یتیمی دے اثرات نظر آندے۔ اللہ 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 دے پیارے حبیب صلی اللہ علیہ وسلم نے فرمایا لوگو ماں دی محبت کسے قلم نہ لکھی نہیں جا سکتی اور کسے زبان نہ بیان کیتی۔ تھکے بیٹھے ہو یا پکے؟ ماں دی کیسی مامت ہے، انگلینڈ تو ایک رسالہ چھپیا، زلزلہ آیا، بلڈنگ دی چھت ڈگی، اندر ماں بیٹا دوویں، معصوم بچہ ماں گٹھ وچ لگ گئے۔ کافی دنوں دے بعد چھت نو توڑیا، مشیناں آئیاں، انہوں نے ملبہ ہٹایا، ویکھیا تے ماں بھی بے ہوش بچہ بھی بے ہوش، ہسپتال لے گئے، لیکن ایک عجیب گل ویکھی، ماں دیاں ساریاں ہتھاں دیاں انگلیاں زخمی، خون ہی خون نکلے ہویا۔ انہوں نے کہا یا اللہ پتہ نہیں ماجرا کی، ہوش آیا، انہوں نے ماں نو پوچھا کی گل ہے تیریاں ہتھاں دیاں انگلی زخمی؟ انہوں نے کہا گل یہ ہے کہ 2 دن بعد میری چھاتی وچ دودھ خشک ہو گیا سی، میرا بچہ روندا سی، میں دعا کر دی سی اللہ میں مر جاواں میرا بچہ نہ مرے، اللہ میں بھوکھی رواں میرا بچہ بھوکھا نہ رہے۔ ماں باپ اپنی بھوک پیاس برداشت کر لیندن، اولاد دی بھوک پیاس نہیں برداشت کر دے۔ اللہ اکبر کبیرہ، میرے دل وچ خیال آیا میں اپنے پتر نو اپنا خون پلاواں، میں اپنی انگلی تے چک ماریا، وچوں خون نکلیا، میرے معصوم نے چوسیا خون، دوسری انگلی، تیسری انگلی، چوتھی، میں 10 انگلیاں چو خون پلایا ہے اپنے پتر نو۔ اس نو کی پتا خون پی رہے ہیں یا دودھ پی رہے ہیں؟ لکھن والے نے لکھے ہے لوگوں ماں دی محبت ہی ہوئے جڑی کسے قلم نہ لکھی جا ہی نہیں سکتی۔ ایک زمانے دا بدماش کسے دے کہن تے ماں دا کلیجہ کٹ کے جا رہے سے، پتھر دی ٹھوکر لگی، آواز آئی حسبی اللہ و نعم الوکیل نعم المولا و نعم النصیر، پتر ساڑی خیر ہے تینوں تے چوٹ نہیں لگی۔ دیکھو ماں دا کیسا جگر ہے۔ ساڑھے بزرگ خطیب حضرت دین پوری رحمت اللہ علیہ فرمایا کردے سن میں بادامی باغ لاہور گیا، اتھے ایک عورت برتن دھو رہی سی ہوٹل تے، میں کہ اماں تیرے پتر کوئی نہیں، کہنے لگی 5 پتر نے، دیاں 4 دیاں نے، 9 بچے، اماں تو برتن دھو رہی ہیں۔ انہوں نے کہا پترہ دیاں نے گھروں دھکے دے کے کڈ چھڑے، اتھے مزدوری کرنی ہے روٹی کھانی ہے۔ حضرت فرماندر میں کہ اماں انہوں نے بد دعا کر، انہوں نے کہا مولوی اپنی زبان سنبھال کے گل کر، میں اپنی اولاد واسطے بد دعا کرا، میں برتن دھونیاں، ہوٹل تو روٹی کھانیاں، رات سون تو پہلے کہنی اللہ میرے پترہ دیاں دی خیر۔ اللہ اللہ ماں دا کتنا جگر ہے۔ سیدہ ہاجرہ سلام اللہ علیہ کون نہیں جاندہ،
سارا جگ جان دے سارا جہان جان دے سارا زمانہ جان دے اللہ دا حکم ہویا خلیل عرض کیتی جی رب جلیل فرمایا جا ہاجرہ نو چھوڑ کے آؤ تے معصوم اسماعیل نو بھی چھوڑ کے آؤ لوگوں اتھے چھوڑ کے آؤ جتھے مکئی کوئی نہیں گندم کوئی نہیں محلہ کوئی نہیں آبادی کوئی نہیں پڑوس اڑوس پڑوس کوئی نہیں روشنی کوئی نہیں بے آب و گیا وادی پھل فروٹ کوئی نہیں سیدہ ہاجرہ سلام اللہ علیہ کھجوراں تھوڑیاں ختم ہو گئیاں پانی ختم ہو گیا معصوم اسماعیل ایڑیاں رگڑ دن ماں دی مامتا بے قرار ہو گئی ماں بے تاب ہو گئی حاجی حج تے جان والے جان دن اللہ تھوانوں میں لے جاوے کدی صفا تے دوڑ دی گئی کدی مروہ تے دوڑ دی گئی ہو سکتا ہے کوئی اٹھ چران والا ہو سکتا ہے کوئی بکریاں چران والا ہو سکتا ہے کوئی راہ گزرتے مسافر ہوئے کوئی نظر نہ آیا ہاتھ اٹھا کے کہن دیئے یا اللہ تو پتھراں چو پانی پیدا کر دینا ہے یا اللہ تو پتھراں دے اندر کیڑے پال دینا ہے یہ میرے معصوم دیاں ایڑیاں دے اندر چشمہ جاری کر دے میں تیرے خزانے میں کمی تے کوئی نہیں رب دی رحمت نو جوش آیا فرمایا جبرائیل عرض کیتی جی رب جلیل فرمایا دوڑ کے جا جتھے میرا معصوم اسماعیل اپنیاں مبارک ایڑیاں مار رہے ہیں تو اپنا مبارک پر مارنا تیرا کم ہوئے گا زمزم دا چشمہ جاری کر دینا میرا کم ہوئے گا اے ماں دی دعا ہے جڑی اللہ کو پتھراں وچوں چشمے جاری کرا دیں اسی آپ دیکھے اپنی اکھی نال اتنی عمر بھی نہیں جڑے زمانے دے فقیر سن ماں دی دعا لگی یا زمانے دے امیر نے پہلے وہ لوگاں کو پن دے منگ دے سن کہ سانو کو خیرات دیو آج لوگ انہاں دے دروازے تے منگ دے نے جنہاں نو ماں دیاں دعاواں انہاں نو ستے خیراں اے عنوان تے میرا 3 گھنٹے دا ہے میں تے 1.5 گھنٹہ بھی نہیں سی کروں اور تھوڑی کراں اچھا تسی بڑے تکڑے ہو جٹاں دے اگے لگے ہو جانور تھک ویندے نے بندہ تے مڑ بندہ میں بھی جاٹی ہاں ڈگیاں تو چل کے آیا اچیا کو سبحان اللہ توجہ کر میری آخری گلاں تے دل دی تختی تے لکھ لینا مقدر دی ملاقات ہو سکدے دوبارہ ملاقات نہ ہو سکے قربان جاواں انہاں لوگاں تو جنہ ماں باپ دی قدر کر کے اللہ کو لو عزتاں پائیاں نے لوگوں ماں دی نافرمانی تو بچیاں کرو میں اپنے بچیاں نو بھی کہاں گا جواناں نو بھی کہاں گا بھائیاں تے بزرگاں نو بھی کہاں گا اللہ دی قسم ماں دی بد دعا اللہ دے عرش تے ڈائریکٹ جا پہنچ دیئے کون نہیں جاندا وقت دا عابد بندہ بزرگ بندہ ولی بندہ نیک بندہ متقی بندہ راتی نفل پڑھن والا بندہ اللہ اللہ کرن والا بندہ ککھاں دی کلی دے اندر ہر وقت اللہ دی عبادت کرن والا بندہ ماں بیمار ہے اللہ اللہ شریعت دا مسئلہ ہے ماں بیمار ہوئے نفل نماز ہوئے نفل توڑ دیو اماں دا حکم پہلے پورا کرو اللہ اللہ ماں صد مار دی رہی وے جریج میری خبر تے لینا جریج نفل پڑھ دا رہا ماں بے قرار ہو گئی زبان تو بد دعا دا جملہ نکل گیا اللہ کرے تیرے تے کسے غلط عورت دا الزام لگ جاوے لوگوں صبح سورج چڑھیا ایک عورت بچہ لے کے بازار وچ آ گئی لوگاں کے آنی بی بی تیرا تے نکاح نہیں ہویا اے بچہ کتھوں آیا انہیں گیا تو آنو نہیں پتا او جڑا ککھاں دی کلی وچ اللہ اللہ کر دے اس دا بچہ ہے لوگاں نو بڑا غصہ آیا بڑا ماریا انہا ماریا جریج دے سردیاں بالا وچ خون آ گیا اللہ اکبر کبیرہ جریج رویا ہاتھ جوڑ کے کہنے لگا اللہ تینوں تیری کبریائی دا واسطہ تینوں تیری
تیری عزت دا واسطہ، تینوں تیری عظمت دا واسطہ میرے اللہ میری صفائی تو نہیں دے گا، میری صفائی کون دے گا؟ اللہ نے بچے نو زبان دیتی، بچہ بول اٹھیا تے کہن لگا لوگو میں جریج دا بچہ نہیں، میں فلاں بکریاں دے چرواہے دا بچہ ہاں۔ لوگاں نو ترس آیا، ہاتھ جوڑے منتاں کیتیاں، جریج تینوں ککھاں دی کلی سونے دی کٹیا بنا دینے آ تے سانو معاف کر دے۔ جریج کہندا ہے معافی میرے کولوں نہ منگو، معافی رب کولوں منگنے آ۔ آؤ مسجد دے اندر اکٹھے ہو کے مینوں پتہ چل گیا ہے مینوں اماں دی بد دعا لگ گئی ہے، میں اپنے کولوں گل نہیں کردا۔ میرے بزرگ کہندے سن چیچا وطنی دا کھلا بازار ہے، ایک بندہ بڑا بے قرار ہے، فرماندے میں قریب ہو گیا، معاملہ عجیب ہو گیا، مینوں صد مار کے کہن لگا مولوی مینوں مسئلہ دسی جا۔ میں جدوں ہور قریب ہویا مینوں بڑی بدبو آئی، مکھیاں بن بنا رہیاں، مچھر کٹ رہے، خون تے پیپ بہ رہا۔ میں کیا کون ہے تو زمانے دا بد نصیب؟ انہیں کیا مولوی میں فلم دیکھن گیا، ادھی راتی واپس آیا، میری اماں دروازے دے باہر کھڑی سی، مینوں کہن لگی میرا لختے جگر، میرا نور نظر، میری اکھاں دا نور، میرے دل دا سرور، جلدی پتر آیا کر، تو نہ آویں مینوں نیند نہیں آندی، تو نہ آویں میں روٹی نہیں کھاندی، تو نہ آویں میں پانی نہیں پیندی، تو نہ آویں میں تیریاں دوستاں نوں پوچھدی رہنی ہاں میرا لختے جگر کتھے گیا ہے، میرے دل دا ٹکڑا کتھے گیا ہے۔ مینوں غصہ آیا، میں یار دی یاری نبھان واسطے اماں دے سر وچ چھتر ماریا، میری اماں دی زبان وچوں بد دعا نکل گئی۔ عرش والیا جس میرا اے جہان اجاڑیا ہے اے دے دوویں جہان اجاڑ دے۔ مولوی رات نہیں گزری میرے پیر وچ درد اٹھی، ایک پیر کٹیا گیا، دوجے وچ درد اٹھی، دوجا پیر کٹیا گیا، ایک ہاتھ وچ درد اٹھی، ہاتھ کٹیا گیا، دوجے وچ درد اٹھی، دوجا کٹیا گیا، کینسر سارے جسم وچ پھیل گیا، دکان اجڑ گئی، مکان اجڑ گیا، بچے مر گئے۔ اج لوگاں نوں کہنا اللہ واسطے مینوں روٹی دا ٹکڑا دے دیو، سارے کہندے نے زمانے دا بے حیا ہے جنہیں اماں دے سر وچ چھتر مارے سن، اینوں روٹی دا ٹکڑا کوئی نہ دے۔ مولوی مینوں دس تے صحیح نہ میری دنیا تے سزا ہے، میری آخرت وچ کی سزا ہوئے گی؟ لوگوں میں اپنے کولوں نہیں کہندا، حج تے جان والا حاجی بیت اللہ دا غلاف پھڑ کے روندا ہے، طواف کردا ہے تے تاں روندا ہے، صفا مروہ دی سعی کردا ہے تے تاں روندا ہے، روٹی کھاندا ہے تاں روندا ہے، پانی پیندا ہے تاں روندا ہے، چاہ پیندا ہے تاں روندا ہے۔ ایک حاجی صاحب کہندے میں پوچھیا تو کون ہے؟ انہیں کہا میں تینوں کی دساں، میں زمانے دا او بد نصیب ہاں جڑا ماں باپ دا اکلوتا بیٹا، پیارا بیٹا۔ میرے ماں باپ نے مینوں کالج پڑھایا، یونیورسٹی پڑھایا، میں پڑھ لکھ گیا تے میری ماں کہن لگی بیٹا ایک حافظ قرآن بچی ہے او تیرے نکاح وچ دے دینے ہاں۔ میں کہا نا نا اماں میں آزاد پھراں، میری گھر والی آزاد پھرے، میں کلب جاواں او کلب جاوے، میں فلم دیکھاں او فلم دیکھے۔ میرے ماں باپ مجبور ہو گئے، منت کیتی، ہاتھ جوڑے، کسے نے رشتہ دے دیتا۔ میرا باپ سوئی گیس وچ ملازم سی، سلنڈر پھٹیا، اکھاں دی بینائی چلی گئی، معذور ہو کے گھر بیٹھ گیا۔ میری بیوی میرے گھر آ گئی، میرا معذور باپ اٹھیا، پانی پین واسطے اٹھیا، پتہ نہ چلیا، بینائی جو کوئی نہیں سی، میز تے دودھ دا گلاس پیا سی، پیر لگا گلاس گریا، میری گھر والی نے تھپڑ ماریا تے کہن لگی بٹھیا کروں نکل جا۔ میرا باپ نابینا، میرا باپ معذور دیکھ داریا، ہو سکتا ہے پتر سینے نل لا لوے۔ میری غیرت سو گئی سی، دروازے تو باہر نکل گیا۔ میری اماں مجبور پریشان ہو کے اٹھی پانی پین واسطے، کمبدیاں ہتھاں وچوں گلاس گریا، میری گھر والی نے مار کے انہوں میں کٹ دیتا۔ رات نہیں گزری، صبح سورج چڑھیا، طوفان اٹھیا، گھر دی چھت گری، بیوی مر گئی، میں پھر کلا رہ گیا، مینوں ماں باپ نہ ملے، میں مامے دے گھر گیا، میں
مینوں ماں باپ نہ ملے، میں چاچے دے گھر گیا مینوں ماں باپ نہ ملے، میں پریشان ہو کے قبرستان چلا گیا، ایک بابا اٹھ چرا رہا سی، میں کیا ہے میرے ابے دی تصویر ہے، اے میری امی دی تصویر ہے، تینوں پتا ہوئے، انہیں کیا مینوں کی دسنا ہے، میں غریب آدمی ہاں، ایک دن روٹی دیتی ہے تے 2 دن بھکھے روندے روندے مر گئے نے، ایک دی او قبر ہے دوسرے دی اے قبر ہے، حاجی صاحب زندگی گزر گئی ہے، بڑے حج کیتن، میں کہنا اللہ مینوں معاف کر دے، میرا دل کہندا ہے اللہ تینوں معاف نہیں کرے گا، میں غلاف پھڑ کے رونا اللہ مینوں معاف کر دے، میرا دل مینوں آواز دیندا ہے اللہ تینوں معاف نہیں کرے گا۔ حاجی صاحب کہندے نے میں کیا اللہ 100 ماں تو بھی مہربان ہے، اس کو لو معافی منگو معافی کر دیندا ہے، دعا کر ماؤں کی قدر کو اس قدر کر دوں گا بلند کہ دل کے ٹکڑوں کو شہادت کی دعا دینی پڑے۔ اللہ تینوں مینوں اولیاء کرام دا، علماء کرام دا، اہل بیت اعظام دا، صحابہ کرام علیہم الرضوان دا، نبی آخر الزمان علیہ السلام دا اور ماں باپ دا ادب نصیب فرمائے۔ زندگی باقی، ملاقات باقی اور پروگرام بھی باقی۔ وآخر دعوانا